حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار فتحات سرور کائنات فاطر موجودات باعث خلیق کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم علیہ انتہائی واجب القدر میرے اسٹیج زینت باری جنگل دھمکتے چہرے تشریف فرما لیں صدر محفل پیر طریقت و رہبر شریعت منبع فیض و برکات حضرت صاحب زدہ پیر صوفی حاجی غلام مصطفیٰ شاہ صاحب ناصری نبی دامت برکاتہم العالیہ دیگر معزز مہمانان گرامی انتہائی واجب القدر معزز محترم سامعین کرام اجدائے مقیزہ پروگرام یکم محرم الحرام شریف دی نسبت نال ذکر حضور شہنشاہ عدالت خلیفہ دوئم امیر المؤمنین خلیفۃ المسلمین غیظ المنافقین حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ بہت ہی نکات پذیر جیسا تمام برادر طریقت انتہائی محمد حامد بھائی محبوب عالم صاحب چراہی مجددی آپ نے حکم فرمایا میں حاضر ہوں دیگر سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے مشاق جنہوں نے محفل مقدسہ دے اہتمام کی حصہ لے آئے اللہ کریم تمام یہ کافشاں اپنی بات کا مجھ قبول و منظور فرمائے سرکار کونین صلی اللہ علیہ وسلم دے ظلف وقت واللیل دا صدقہ سالے سالے دی حاضری اپنی بارگاہ میں قبول فرما کے سالے واسطے ذریعہ نجات بنائے اور ماہ محرم الحرام شریف اسلامی سال کا پہلا مہینہ ہے اس کا پہلا دن سے 1442 ہجری اللہ کریم اس سال سالے واسطے تمام وباواں اور تمام بیماریاں دی شفا بن کے تشریف لے کے آئے اللہ کریم پہلے کی طرح سانوں آزمائشوں اور امتحاناتوں نجات عطا فرما کے اپنی رحمت علی سہارے عطا فرمائے تو آج ذکر حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کرا گے موضوع مطابق قرآن مجید فرقان حمیدی بڑی ہی مشہور و معروف آیا مقدسہ تلاوت کرنے کا شرف حاصل کیا خالق نے فرمایا کہ ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین جب حضرت سیدنا عمر فاروق رضی اللہ عنہ میرے نبی نے ایمان لے کے آئے جبریل قرآن کی ای آیت لے کے نازل ہوئی کونین والی صلی اللہ علیہ وسلم نے جدوں اعلان نبوت فرمایا مکے دے کافر تے میرے نبی دے رشتہ دار بھی حضور دے دشمن بن گئے پر دن ب دن ادھر میرے نبی علیہ السلام کا ذکر بڑھتا جا رہا ہے کیونکہ انہوں نے وعدہ کیا ہے ورفعنا لک ذکرک کافر کوشش کرتے ہیں کہ نبی کا ذکر کم ہو جائے بند ہو جائے اللہ حضرت فرماتے ہیں عقل ہوتی تو خدا سے نہ لڑائی لیتے یہ گھٹائیں اسے منظور بڑھانا تیرا ورفعنا لک ذکرک ہے سایہ تجھ پر بول بالا ہے تیرا ذکر ہے اونچا تیرا کافر میں اپنی پورا زور لگا لیتے ہر حربہ استعمال کر لیا کہ نبی کا ذکر بند ہوتے جنہیں مصطفیٰ دے غلامہ نے کلمہ پڑھیا انہوں نے بڑیاں تکلیفاں دیتے ہیں بڑا مار دینے ایک دن کافر حضرت سیدنا عمار بن یاسر نو آگ وچ جلا رہے میرے نبی نے دیکھا تے حضور تڑپ گئے تے میرے آقا فرمان لگے یا نار کونی بردم و سلامن علی عمار کما کنتی علی ابراہیم میرے آقا فرمان لگے نہیں اگے جی میں میرے دادے ابراہیم نے ٹھنڈی ہوئی سن وہ میرے عمار نے ٹھنڈی ہوئی تکلیف اس دے غلام نے کھیلی نہ جاندے پر پھر بھی میرے آقا علیہ السلام سے غلاموں نے تکلیف آنے دی ہو جاتی ہے
ایک رات نا ابو جان نے سارے مکے دے کافر اکٹھے کر لے تے کہنے لگا کافرو اسی 360 خداواں دی عبادت کر دے سا جی ایسی سفر تے جانے تے خدا نال ہی لے جانے اے محمد ابن عبداللہ نے آ کے تیرے چ خبر لا دیا اسی مارنے بھی ہاں تکلیفاں بھی دینی پر ان دا ذکر ودا جا رہا ہے ہن آخری کوشش ہے معاذ اللہ کے نبی نو شہید کر دئیے جدو انہی گل کی نا تو ان سارے دی نظر پہ گئی عمر بن خطاب تے سبحان اللہ ایک کام تے عمر ہی کر سکدے ایک کام تے عمر ہی کر سکدے حضرت عمر فاروق نے تلوار اٹھا لی میں کام کر کے آنا ادھر کون ہے جب علی صلی اللہ علیہ وسلم حضرت ارقم دے گھر میں تشریف فرما رہے تے مصطفیٰ کی نظر جو مارے جو غلاماں دے بھائی نا تے دل چ خیال ہے کہ مکے دا چودھری جے مینوں مل جائے نا سبحان اللہ اونچا بولو نظر نہیں لگدی ہاتھ بلند کر کے بولو سبحان اللہ یاد ہے جنہ اونچا بولی انہی جلدی سونے مدینے کو لا رہے اونچا بولو سبحان اللہ کہ کون ہے جب علی پہ دعا کرتے ہیں اللہم عزت سلام فی عمر بن الخطاب کون ہے جب علی روکے پہ دعا کرتے ہیں یا اللہ اگر اسلام کو عزت دینی اسلام کو غلبہ دینا اسلام کو طاقت دینی پھر عمر میں نو دے دے اسلام کو عزت دینی عمر میں نو دے دے ایڈی محبت دی بات ہے دونوں عزت ملی اسلام دی وجہ تو مینوں عزت ملی اسلام دی وجہ تو واہ عمر تیری عظمت تو صدقے جاواں اسلام کو عزت عمر فاروق دی وجہ تو بھی ملتی ہے میرے نبی نے دعا کی تھی یا اللہ عمر مینوں دے دے ادھر عمر نے تلوار اٹھائی میرے نبی دے سر انور لے دے ارادے نہ لے آ رہے ادھر عمر نکل پے ادھر میرے نبی دے لباں وچوں دعا نکل پئی ادھر دعا ایک تھوڑی کم ادھر عمر نکلے ادھر مصطفیٰ دے لباں وچوں دعا نکلے سبحان اللہ اونچا بولو یا سبحان اللہ تے اعلیٰ حضرت رحمۃ اللہ علیہ فرماتے ہیں اجابت کا سیرا عنایت کا جوڑا اجابت کا سیرا عنایت کا جوڑا دلہن بن کے نکلی دعائے محمد دلہن بن کے نکلی دعائے محمد اجابت نے جھک کر گلے سے لگایا بڑی ناز سے جب دعائے محمد خدا کی رضا چاہتے ہیں تو عالم خدا چاہتا ہے رضا محمد یاد دیا تو کل موڑیاں ہی نہیں نہ جاندیاں محبوب دی نے موڑیاں ہی نہیں ادھر عمر فاروق نکلے ادھر میرے نبی دی دعا نکلے مصطفیٰ دی دعا پھر کیوں نہ قبول ہوئی حضرت عمر فاروق آیا نا رستے میں حضرت نعیم بن عبداللہ نال ملاقات ہوئی حضرت نعیم فرمانے کی عمر کی چلے جانا ہے فرمانے کے جب تیرے نبی رضی کا بخار چل گیا حضرت نعیم بن عبداللہ فرمان لگے او چلیا تو میرے نبی دا ذکر کی مکان ہے جن دا ذکر پہ مکان جانا دا ذکر تے تیرے ویڑے بھی چلا گیا تیری بہن فاطمہ تے تیرے بہنوئی سعید نے میرے نبی دا کلمہ پڑھ لے پہلے گھاٹی دی فکر کرنا اور غصے بھی چاہ کے سرکار عمر پاک واپس اپنی بہن دے گھر وال لوٹے نا اندروں قرآن پڑھن دی آواز آ رہی حضرت خباب قرآن دی تعلیم سیکھدا دروازے تے دستک دی تھی تے بہن نے جدو دروازہ کھولیا نا تے
عمر کہنے لگا کی پہ کر دے سو؟ فیصلہ آباد دے رہنے والوں رب کعبہ دی قسم ہے عشق کدے جھوٹ نہیں جو بولدا. تسی میرے ول توجہ رکھو کوئی بات نہیں. عشق جھوٹ اچھا بولو عشق جھوٹ. حضرت سکی سلطانی باہو دا کلام نہ سناؤ بھائی ایڈا بڑا سر نہ لاؤ نکی جو زبان ہلاؤ تو بولو سبحان اللہ. گاجے باتی دے بولو چا بولو سبحان اللہ. جڑا یہ عقیدہ ہے کہ ابھی اپنی مرضی نہ لائے ہیں زبان تے تالا لا لگو تے جیندا کہندا حسین دے نانے نے بلاوے نہ لائے وہ ہاتھ جا کے بولو سبحان اللہ. بولو چا بولو سبحان اللہ. تے آرمان دے سلطان رحمت اللہ نے فرما دے نے عاشق ہو میں سر سجدے ہونا چکیے باہو پاویں کافر کہن ہزارہ. عمر کہن لگے بھی پکر دے سو آدھی بہن کہن لگی عمر بھی لاؤ جڑا سارے نبی تے قرآن نازل ہویا ہے اس قرآن دی پہ تلاوت کر دے. اپنی بہن دے چہرے تے تھپڑ مارے بہنوں ہی چھڑان واسے آئے اپنے بہنوں ہی نو بھی ماری جاؤ رے اپنی بہنوں بھی ماری جاؤ رے. اج عمر بڑا حیران ہے محمد نے کی پلا دیتا ہے کوئی چیز اثر ہی نہیں بھی کر دی. عمر کہنے لگے فاطمہ ایک بار قرآن سنا دے. آپ کی بہن کہنے لگیاں عمر ویرا سارے قرآن دا قانون ہے جڑا نہ پاک ہوئے قرآن و ہاتھ بھی نہ لاوے. پہلے پاک ہو گیا غسل کر کے آؤ. عمر فاروق غسل فرما کے آئے اپنی بہن دے سامنے بیٹھے نے. آپ کی بہن نے قرآن پڑھیا تے قرآن پیا پڑھے نے کہا عمر فاروق نے قرآن سنیا دل دی دنیا ہی بدل گئی. کہنے لگے فاطمہ میں بھی عربی ہوں میرا باپ عربی خاندان عربی ہے. اے کلام کسے بشر دا نہیں اے کسے بندے دا کلام نہیں اے اللہ دا کلام ہے. جلدی کر اپنے نبی کو لے جا جے نازل ہونے والا قرآن ایڈا سونا ہے قرآن والا کنا کو سونا ہوئے. میں بسم اللہ کروں بڑی محبت. جب قرآن ایڈا سونا تو قرآن والا کنا کو سونا. جدو عمر جان لگے نا تو کہنے لگے فاطمہ بہن میں نا غلط ارادے نال جا رہا سا میں معذلہ نا نبی نے شہید کندے ارادے نال جا رہا سا تو ہن ارادہ غلامی دا لے کے جا رہا پر حضور میرے نال پیش کیویں آن گے کیویں دا برتاؤ فرمان گے. عمر دی بہن کہنے لگی ویرا فکر نہ کر میرا محبوب بدل رہی نہیں دا معافیاں دے دیندا ہے. وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ تاجر السر سجیر بڑا کریم ہے نبی کے بڑا کریم ہے ایباں تے پردے پا دیندا ہے. بھی میں فیصلہ آباد آیا جے تسی آکھو تو میں سائیں سردار دا کلام سنا دیں فیصلہ آبادی دا. مینوں جو بلا نہیں پتا تو ان کیڑی شے نہیں بولن دے رہے. اچھا بولو بھی اج عمر دے نا تے نہیں بولنا تو پھر بولنا کیندے نا تے
اسی الحمدللہ رب العالمین اہل سنت و جماعت ہاں سرکار دو عالم دے نال ہر چیز جن دی نسبت اسی ہوندا ادب تے احترام تے ہوندا ذکر کرنے ہاں اسی ہر چیز نال پیار کرنے ہاں سرکار دی آل دے بھی اس واسطے سے نوکر نہ تعلق میرے نبی دے نال ہے تے سرکار دے صحابے کی اس واسطے غلام کی نسبت میرے نبی دے نال ہے اسی تے اس سبزی نو میں کدو شریف کہنے جنوں پسند میرے نبی نے فرمایا فرمایا عمر گیر آ جانا محبوب دے ہے پتے پردے پا رہے تے سائیں سردار دی زبانی عمر بھی کہندے ہوں کہ مہربانہ سلطانہ تے زی شانہ وڈے کرم کمائے نی بھلا ہووی ککھاں وچ پیرل دے سی بخت میرے ککھوں لکھ بنائے نی بھلا ہووی کلر شور زمین سا میں مہربانہ بوٹے کرم دے لائے نی بھلا ہووی تے بتا سارا سردار نو کیتیاں دا پردے اے باتیں پائے نی بھلا ہووی عمر میرے نبی دی بارگاہ والے آ رہے ہاتھ وچوں بھی تلوار ہے میرے نبی دے صحابہ نے ویکھیا عرض کیتی کملی والے آئے عمر پہ آندا ہے ہاتھ وچ ننگی تلوار ہے میرے نبی دے چچا جان سیدنا میرے حمزہ کھڑے ہو گئے فرما لگے صحابہ تسی آرام نال بیٹھ جاؤ اگر عمر دی نیت ٹھیک ہے بچ کے جاوے گا اگر عمر دی نیت خراب ہے تلوار بھی عمر دی ہوے گی گردن بھی عمر دی ہوے گی میرے آقا فرما لگے چچا جی تسی بھی آرام نال بیٹھ جاؤ اج عمر آپے نہیں آیا محمد نے آپ بلایا آپ بلایا میں آپ بلایا جدو آئے نا میرے کریم دی بارگاہ بڑی محبت جدو آئے نا محبوب پہلے تے سر لین دا ارادہ سی ہن سر دین دا ارادہ سراں دے سودے ہو جاندے جدو سردار مل جاوے تے دل دینا ہی پیندا ہے جدو دلدار مل جاوے سونیا کلمہ پڑھاؤ نا میرے نبی نے کلمہ پڑھے تھے جبریل قرآن لے کے آ گئے تلاوت کر رہا ہوں آیت پر ہاتھ بلند کر کے بولو سبحان اللہ بولو چلو سبحان اللہ بات یاد رکھنا ایک دن عمر فاروق رضی اللہ عنہ میرے نبی دی بارگاہ وچ بیٹھے تے میرے آقا فرمان لگے صحابہ ان الشیطان یفر من ذل عمر میرے آقا عمر فاروق دی شان بیان کر رہے تھے میرے آقا فرمان لگے میرا عمر اوے کہ جندہ سایہ شیطان ویکھے تے شیطان دوڑ ہی جاندا ہے جتنے عمر کا ذکر ہوئے شیطانہ تو اسے کوئی کام نہیں ہوتا کہ عمر کی غلامی کا نعرہ مارا تو ایک ہاتھ جا کے بولے سبحان اللہ بولے سبحان اللہ جبریل قرآن لے کے آ گئی یا ایوہ النبی حسبک اللہ حسبک اللہ ومن اتبعک من کلمہ پڑھے آؤ جبریل آگے کہتے ہیں مازا گننا والے آؤ تم اللہ بھی کافی ہے ایمان والے بھی کافی ہیں جبریل آؤ گئے اج کی تھی مازا گننا والے آؤ اج عمر نے کلمہ پڑھ لے آئے تسی میں فرشات خوشی کر دے جے اسی میں ارشاد خوشی کرنے آؤ ارشاد خوشی کر رہے سرکار عمر پاک نے میرے نبی دی بارگاہ وچ بیٹھے عرض کیتی سونیا ساڈا رب بھی سچا ہے تسی ساڈے نبی بھی سچے جے محبوبہ پھر لوگ تے عبادت کیوں کر دے جے
تو میرے کریم دی اکھاں وچ اتھرو آ گئے تو حضور فرمایا کہ تینوں نہیں عمر پتہ حلال اعلان اسی تبلیغ کریے یا عبادت کریے تے کعبے دے ویڑے وچ تے سانوں کافر جان ہی نہیں دیندے میرے غلاموں نوں بڑا مار دے نے تے عمر فاروق دی چیخاں نکل گئیں دل تے کہ سونیا رب بھی سچا ہوئے نبی بھی سچا ہوئے تو عمر نے کلمہ بھی پڑھیا ہوئے تو پھر عبادت لوگ دے کریے نا کعبے دے ویڑے وچ جا کے اسی اللہ اللہ کران گے پہلے اسی 39 سے عمر نے کلمہ پڑھے تو کتنے ہو گئے 40 حضرت علامہ سیوطی فرماتے ہیں صحابہ دیاں 2 کتاباں بن گئیاں ایک کتاب دے کہ میرے نبی دے چچا جان حضرت سیدنا امیر حمزہ سرکار کھڑے دوسری کتاب اندر حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہیں تاریخ اٹھا کے دیکھو میرے نبی دے سارے صحابہ وچ 2 صحابی ایسے ہیں جنہاں نے کلمہ پڑھے تے کافراں دا لک ٹوٹ گیا ایک حضرت سیدنا امیر حمزہ نے تے دوسرے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کافراں دا لک ٹوٹ گیا 20 کی قطار ایک پاسے تے 20 کی قطار ایک پاسے حضرت عمر فاروق نے ایک پاسے سیدنا امیر حمزہ سرکار کھڑے درمیان وچ میرے آقا آ رہے کافر نے جدوں دوروں آندے ویکھے کافر بڑے خوش ہو گئے دل وچ خیال ہے عمر دے نبی دا سر لے گیا اے نبی نوں بھی زندہ ہی نہیں آندا اے اونے غلاماں نوں بھی زندہ ہی نہیں آندا اے جدوں عمر فاروق نیڑے آ گئے فرمان لگے ظالمو تسیں سوا سے بھیجے آئے میں نبی دا ذکر مقا کیا فرمان لگے کافروں جنہ بیوی نو بیوہ کروانا ہے جنہ بچیاں نو یتیم کروانا ہے جنہ ماپیاں نو روانا ہے اج عمر دے سامنے آ جائے میں محمد دا کلمہ پڑھ لیا ہے نبی دا کلمہ پڑھ لیا آؤ آج عمر دے سامنے آؤ کنی جرأت ہے عمر دے سامنے آوے حضرت مولا علی شیر خدا فرما دے نے صحابہ نے جب ہجرت حکم ہے تو سارے صحابہ چھپتے جا رہے لکتے جا رہے میرے آقا بھی اندھیری رات ہی تشریف لے کے جا رہے غار چ میرے نبی نے 3 راتاں تے 3 دن قیام فرمایا پر مولا علی شیر خدا رضی اللہ عنہ فرما جب آئی نا ہجرت والی عمر فاروق دی سبحان اللہ اونچا بولو یار سبحان اللہ سرکار عمر پاک دی واری تے فرما دینا نا اپنے اس طرح گلے وچ تلوار لٹکائی ہے اس ٹائم تے جدوں کافر سارے کعبے دے ویڑے وچ بیٹھے نے تے عمر فاروق نے آ کے نا کعبے دا 7 چکر لگائے طواف مکمل فرمایا مقام ابراہیم تے نفل پڑھے تے پھر فرما لگا کافرو یہ نہ کہ جب میں لوکتے جا رہا ہوں میں مدینے چلا جی جنہیں راہ ڈکنا ہے آ کے روکتے بخاوے میں کتنی ضرورت ہے عمر دے سامنے آوے کتنی ضرورت ہے عمر فاروق دے سامنے آوے سلمانو میرے نبی دا کلمہ پڑھیا نا پھر عمر نو میرے نبی نے انج انج دے انعام عطا فرمائے اونچا بولو سبحان اللہ مصطفیٰ کریم علیہ السلام نے اتنے انعام عطا فرمائے ایک دن میرے نبی نے پتہ نہیں کتنا کو پیار آیا تے میرے آقا فرمانے لگے صحابہ لو کان بعد نبی لکان عمر بن الخطاب حضور فرمانے لگے صحابہ اگر کوئی میں محمد تو بعد نبی ہوتا تو عمر بن خطاب نے نبی ہونا سی پر میرے تو بعد نبی کوئی نہیں نبوت کا دروازہ بند ہو گیا اے آج ظالم قادیانی مرزائی یہ کہتے ہیں کہ اے کانا غلام محمد سچا نبی معاذ اللہ جتھی عمر نبی نہیں ہو سکتا نبوت کا دروازہ جتھے بند ہو گیا پھر مرزا قادیانی کیویں نبی ہو سکتا ہے یاد رکھیے گا عقیدے دی بات یاد رکھیے گا رب کعبہ دی قسم اٹھا کے کہنا اس ظالم نا مرزے دا نام ہے غلام احمد رب کعبہ دی قسم ہے جیڑا غلام ہوئے وہ نبی نہیں ہوندا جیڑا غلام ہوئے وہ نبی تے جیڑا نبی ہوئے وہ غلام کیوں اس واسطے کہ نبی غلامیاں کرنے واسطے نہیں آتے نبی تے بادشاہیاں کرنے واسطے آتے ہیں نبی تے شاہیاں کرنے واسطے آتے ہیں اس واجہ دے مشکات شریف دی حدیث ہے پاک میرے نبی نے فرمایا صحابہ میرے 2 وزیر زمین ہوتے ہیں 2 وزیر آسمان ہوتے ہیں وزیر بادشاہ دے ہوندے نے ادگی دی مازاق
نبی دی شہی ایتھے دی میرے نبی دی ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین سونیا تسی آخری نبی جے اچھا بولو یا سبحان اللہ سواج دی عاشق بول کے کہندا ہے رسول امین خاتم المرسلین کچھ سا کوئی نہیں کچھ سا کوئی نہیں ہے یہ میرا عقیدہ بس صدق یقین کچھ سا کوئی نہیں کچھ سا کوئی نہیں کون ہے جوالی فرما رہے اگر کوئی میرے تو بعد نبی حضرت عمر نے نبی ہونا سی کیونکہ عمر فاروق ہی ہونے جنہ وچ نبوت والے اصحاب پئی جاؤ رہے پر میرے نبی تو بعد نبی کوئی نہیں اجدا میرے نبی جنہاں عشق کر دے نے اجدا عشق کر دے نے جدوں عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ دا دور خلافت آیا اجدی آپ نے حکومت فرمائی اجدی خلافت فرمائی رب کعبہ دی قسم اٹھا کے کہنا ماں اپنے ہاتھ وچ زکات دا مال لے کے مدینے دی گلی وچ آندے نے آگے کہندے نے لوگوں کہڑا ہے کوئی زکات لین والا نظری نہیں آتا لوگ اتنے مالدار ہو گئے زکات لین والا نظری نہیں آتا انہوں ریاست مدینہ کیا جاتا ہے انہوں مدینے دی ریاست کہتے ہیں کاش کوئی اجنبی دا غلام حکمران آ جائے کوئی عمر دا غلام حکمران آ جائے اج تاریخ روندی ہے کوئی اج عمر آ جائے آگے خلافت کرے آگے حکومت کرے تی عاشق کہتا ہے دین نبی دا واگ یتیما پیارو وے تے کرلا وے جے کوئی ہووے عمر پیارا اس رو دے رو گل لاوے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جب شام دا ویلا ہوندا ہے اپنا بھیس بدل دے نے مدینے دی گلی وچ گھوم دے نے آپ گشت فرما دے نے کوئی بھوکا نہ رہ جائے ایک رات دا ویلا ہے فرما دے نے ایک گھر دے سامنے گزر آؤ اندر رون دی آوازاں پیاندیاں نے چھوٹے چھوٹے بچے نے رو کے کہندے نے یا امی الجو یا امی الجو یا امی الطا بچے رو کے کہندے نے اماں بڑی بھوک لگی ہے ہائے اماں کھانا دے دے اماں نے دروازے تے دستک دی تھی فرمان لگے بچے کیوں پہ روندے نے اندروں مائی دی آواز آئی بے بیوا دے زخمات نمک چھٹن والے تینوں کی دساں اج کتنی راتاں گزر گئیاں نے میرے بچے بھوکے ہی سو جاندے نے عمر خلیفہ بنیا بیٹھا ہے عمر پتہ ہی کوئی نہیں کل قیامت دے دیاڑے ہاتھ میرا آوے گا قربان عمر دا آوے گا عمر فاروق لرز گئے دوڑے دوڑے بیت المال چ آ گئے کھان دا سامان اٹھایا آپ دا غلام اسلم آ گیا کہنے لگا سونیا مینوں دیو سامان میں اٹھا لینا وا عمر فرما لگے اسلم پیچھے ہو جا کہ قیامت دے دیاڑے میرا بوجھ اٹھا لوے گا پھر اج بھی اٹھا لے اسلم پیچھے ہو گئے عمر فاروق سلمائی دے گھرے آ گئے آگے کھانا بنایا اندے بچیاں نوں کھانا کھلایا بچے خوش ہو گئے مائی کہن لگی وے تو کیڑا چنگا
دین نبی دا وانگ یتیمہ پیار ہوئے تے کرلاوے جے کوئی ہوئے عمر پیارا تے سروندے نو گل لاوے اس سرکار عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جدہ میرے نبی تے عاشق جدو حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ مصر دے گورنر بنے نا توجہ ہے نا تھکے تے نہیں پھر اونچا بولو سبحان اللہ ہاتھ بلند کر کے بولو سبحان اللہ حضرت عمر بن عاص فرماتے ہیں میں نا دریا نیل دے کنارے آ رہا دیکھیا کہ ایک بارات آ رہی ایک نوجوان عورت نو دلہن دی طرح سجائے سارے غم دی تصویر نے نوجوان بھی نے بچے بھی نے بوڑھے بھی نے عورتوں بھی نے سارے دے چہرے حضرت عمر بن عاص فرماتے ہیں میں پوچھا تسی کدھر جا رہے جے تے پریشان کیوں جو کہنے لگے حضور اے دریائے نیل تے سال پچھوں نا بند ہو جاتا ہے تے جدوں تک اسی اپنی کماری تے جوان عورتیں دے وچ نہیں پھینک دے جاری نہیں ہوندا حضرت عمر بن عاص دی اکھاں وچ اتھرو آگے فرمان لگے ایتھے رک جو تو میں مدینی عمر نو خط لکھاں گا تے جے میں عمر فرمان گے اوویں کراں گے سبحان اللہ اوویں کراں گے حضرت سیدنا عمر فاروق جو خط ملیا تے آپ نے چیخ نکل گئی کہ عورتاں دی کدھر ضرورت ہو گئی یہ وہ عورت جنوں منڈی وچ ویچیا جاندا ہے زندہ دفن کیتا جاندا ہے ماں تے باپ تے بہن تے بیٹی دی عزت کوئی نہیں پر جب میرے آقا آ گئے نا اس ماں بہن بیٹی دے سر تے غیرت دی چادر دے کے تے گھر دی ملکہ بنا دیتا کملی والے تیری عظمت تو صدقے جاواں تے عمر دی اکھاں وچ اتھرو آ گیا عورتاں تے کتنا ظلم ہو رہا ہے جتھوں تک اسلام دا پیغام نہیں پہنچیا عمر فاروق نے کاغذ تے قلم ہو تے فرمان لگے اے دریائے نیل اگر چلنا نا اپنی مرضی نال پھر تیرے ورگے متکبر دریا دی سانو لوڑ ہی کوئی نہیں تے اگر اللہ دے حکم نال چلنا تے پھر تینوں اللہ دا بندہ عمر دے حکم دیندا اپنے آپ جاری ہو جا سبحان اللہ آپ جاری ہو جا پیغام دے خط دے کے نا قاصد مطلوب دا فرمایا دریائے نیل وچ پھینک دیو میرا خط مصر دے لوگ پہ انتظار کرتے ہیں عمر دا خط آ جائے عمر فاروق دا پیغام آیا او کاغذ دا ٹکڑا آیا عمر بن عاص دی بار کے وچ مصر دے لوگ آ گئے آگے کہنے لگے عمر دا خط کی آیا ہے عمر بن عاص فرمان لگے عمر دا خط نہ تواڈے نام ہے نہ میرے نام ہے عمر دا خط دے دریائے نیل دے نام ہے سارے چلے چلے دریائے نیل دے کنارے آ گئے او کاغذ دا ٹکڑا دریا وچ پھینک آؤ مصر دے لوگ کہندے نے رب کعبہ دی قسم ہے سانو پتہ ہی نہیں لگا عمر دا خط پہلے پہنچیا ہے کہ دریا دا پانی پہلے آیا فرماتے نے پتہ ہی نہیں لگتا عمر دا خط پہلے پہنچے کہ دریا دا پانی پہلے آیا ہے ایک دن مدینے دی گلی وچ اچانک زلزلہ آیا تے آپ نے اپنا درہ اس طرح زمین تے لگا فرمانا کہ زمین ٹھہر جا کے حضرت عمر عدل تے انصاف نہیں کردا تاریخ گواہ اس تو بعد مدینہ طیبہ وچ کدے زلزلہ نہیں آیا وہ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اقبال نے فرمایا سے کی محمد سے وفات ہونے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوگوں قلم تیرے ہیں کہ عشق زمان سے بول کے کہندا کر ذکر مدینے والدہ اے دے وچ بھلائی تیری ایک وار ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ایک دن عمر فاروق اپنے دوستوں کے نال جا رہے ایک مقام آیا عمر زارو قطار روئی جا رہے احباب کہنے لگے عمر رونا کیوں
آئے 22 لکھ مربع میل دے انساناں دے دلاں دے حکومت عمر دی بھی چل دی ہے تے پتہ چلیا ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی اچھا معاملہ ہے کہ جدو بیت المقدس سے قریب آیا نا تے سواری کرن دی باری غلام دی آوے سواری کرن دی باری غلام دی آوے تے عاشق کون کیا کہتا ہے دیکھو کس شان سے امت کا امام آتا ہے دیکھو کس شان سے امت کا امام آتا ہے خود تو پیدل ہے سواری پہ غلام ادھر انہوں نے اٹھی کل گیا نے خلیفہ بغداد آ جائے اسی چابیاں دے دئیے انہوں نے دل چ خیال ہے اے عمر فاروق کیڑا ہے جہاں نام سن کے بڑے بڑے بادشاہ دی نیند اڑ جاندی ہے اج ویکھیے عمر کیڑا ہے آپ نے پیبند والا لباس پایا ہے سواری تے غلام بیٹھا ہے مہارا عمر نے پکڑیاں نے لوگ ویکھتے حیران رہ گئے انہوں پتہ چل گیا اینے خوف دی اور وجہ کوئی نہیں جڑا نبی دا غلام ہوے ساری کائنات موندی ہو جاندی شرط ہی کوئی ہے شرط ہی کوئی ہے مصطفیٰ دے ہو جائیے نبی دے ہو جائیے رب کعبہ دی قسم اٹھا کے کہنا نبی دے بن جائیے ایتھے بھی عزت ہے تے اتھے بھی عزت ہے ہر عزت مصطفیٰ دی تحلیز تو مل دی ہے اگر چاہتے جن دنیا قبر حشر کی عزت میرے پھر مصطفیٰ دے پکے تے سچے غلام بن جائیے مصطفیٰ دی آنکھیں بن جائیے باپ اپنے پتر نو کوئی نصیحت کرے تے بیٹا من جاوے نا تے باپ خوش ہوتا ہے میرا بیٹا بڑا فرما بردار ہے تے پھر کوئی بیٹا کوئی فرمائش کرے نا باپ نو تے باپ پوری کردا ہے یار کوئی گل نہیں میرے آنکھیں تے لگدا ہے نا تے جی اسی اج نبی دی آنکھیں لگ رہی ہے تے پھر گل ساڈی بھی بن جاوے گی ساڈی بھی بن جاوے گی وہ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آگے میں آخری ایک دو بات عرض کراں جدوں ایران فتح ہویا نا توجہ ہے چونکہ محرم الحرام شہید مہینہ تے ذکر حسین نہ کریے تے گل مکمل نہیں ہونے اچھا بولو ہاتھ بلند کر کے بولو سبحان اللہ یاد جگہ سارا اچھا بولے اجرات مسامت سوچ کی زیارت عطا فرما دے گجوت کے بولو سبحان اللہ ایران فتح ہویا نا مال غنیمت آیا سونے دے کنگنا تے نظر پئی عمر فاروق دے ایران دے بادشاہ دے سونے دے کنگن مال غنیمت چاہے اکھا میں چتھرو آ گیا کیوں میرے نبی دا فرمان یاد آ گیا جدو میرے آقا ہجرت فرما کے تے مدینہ طیبہ جا رہے نا پچھو کافرہ نے اعلان کیا کہ جرا نبی نماز اللہ پکڑ کے لے کے بڑے سارے اونٹ انعام دے وانگے حضرت سراقہ بن مالک بن جاشم رضی اللہ تعالیٰ عنہ جے کلمہ نہیں سے پڑھے تو میرے نبی دا کے رستہ روکیا تے میرے آقا خوشخبری بشارت دے میرے آقا فرما لگے سراقہ وہ کیویں دا ویلا ہوے گا تیرے ہتھاں وچ سونے دے کنگن پہنائے جان گے تیرے ہتھاں وچ شاہ ایران دے سونے دے کنگن پہنائے جان گے سراقہ حیران رہ گیا کتھے میں تے کتھے شاہ ایران سونے دے کنگن ادھر حضرت سراقہ بن مالک دا پتہ کی حال ہے 100 سال دی عمر بستر علالہ تے لیٹے نے اٹھیا نہیں جاندا تے چلیا نہیں جاندا تے صحابہ قیادت واسطے جانا تے صحابہ کہتے ہیں سراقہ کی حالت فرما دے میں ٹھیک ہاں جی میں مرنا کوئی نہیں ہجے میں موت نہیں آنی تے صحابہ کہتے ہیں سراقہ موت دس دی نہیں
فرمان لگے مینوں نہیں آنی، میرے نبی دا فرمان پورا ہونا ہے۔ سرکار نے فرمایا سی تیرے ہاتھوں میں سونے کے کنگن پہنائے جان گے۔ ایران فتح ہے، اما نے غنیمت میں سونے کے کنگن آئے، اما دی اکھاں وچ اتھرو آ گئے، میرے نبی دا فرمان یاد آیا، میرے نبی دا زمانہ یاد آ گیا۔ عمر فرمان لگے صحابہ جلدی جاؤ، سراغا نوں بلا کے لے آؤ۔ صحابہ دوڑے دوڑے سراغا دے دروازے تے آ گئے، آ کے دستک دی تھی، کہنے لگے سراغا جلدی آ جاؤ، عمر پہ بلاندا آئی، سونے دے کنگن آ گئے نی۔ او سراغا بن مالک جنہیں کول چلیا نہیں جاتا، اٹھیا نہیں جاتا، سونے دے کنگنا دا نام سنیا، میرے نبی دا فرمان یاد آیا، عشق نے انگڑائی لئی، مدینے دی گلی وچ دوڑ دے آ گئے، دوڑتے دوڑتے عمر کولے آ گئے۔ عمر فاروق نے سراغا دا ہاتھ بلند کیتا، سونے دے کنگن پہناون لگے، ایک پاس آواز آئی، عمر کی پیا کرنا ہے؟ نبی نے فرمایا ہے مرتبہ سے سونا حرام ہے۔ عمر دیاں کمیجیاں تھوڑے آ گئے، فرمان لگے سچ رکھیا آئی، پر جڑے نبی نے سارے لئی حرام کیتا ہے، اس نبی نے سراغا لئی حلال کیتا حلال کیتا ہے۔ مال غنیمت ہو رہا تقسیم، تے جڑا ایران دا بادشاہ دی بیٹی شہزادی یہ بھی قیدر بار کے تے مال غنیمت چاہیے۔ ہن عمر فاروق ایک نظر مادن اس شہزادی تے، ایک نظر مادن کوئی شہزادہ بھی نظر آوے نا، عمر فاروق صحابہ نو فرمایا شہزادی ہے ایک نو عطا کرا، ایک تحفہ کنو دے دیوا۔ صحابہ کہنے لگے شہزادی ہے تہاڈا بیٹا عبداللہ بھی شہزادہ ہے، اونوں عطا فرما دیو۔ عمر فرمان لگے نا نا، جویں دی شہزادی ہے اوویں دا بھی شہزادہ ہونا چاہیے ہے۔ عمر فرمان لگے این حسین بن علی، علی دا پتر حسین کتھے؟ علی دا پتر حسین کتھے؟ امام علی مقام آئے نا تے بڑے عجز دے نال حضور اے میں تہاڈی خدمت وچ پیش کرنا، محبت دی گل سناواں۔ آج جتنے بھی حسینی سید زادے نے نا دھرتی تے، اے اما دی شہر بانو دی اولاد نے۔ پھر احسان ہوئے نا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا، آپ نے شہزادی عطا فرمائی امام علی مقام امام حسین، وچوں بیٹے پیدا امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ۔ آج حسینی سید جتنے بھی حسینی اولادی امام زین العابدین دی نسل وچ اولاد، وا عمر تیرے فیصلے تو صدقے جاواں، تیری بصیرت سے بصاروں تو صدقے جاواں۔ وہ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، وہ عمر جس کے آداب شہدہ سفر، خدا دوست حضرت پہ لاکھوں سلام۔ آگے ہم آخری حدیث پاک عرض کر کے اجازت چاہ رہے ہیں۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے بخاری دی حدیث پاک ہے، میرے آقا کی شرافت احد پہاڑ تے تشریف رکھی، میرے نبی دے نال حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا فاروق اعظم، سیدنا عثمان غنی ذو النورین میرے نبی دے نال نے۔ تے سرکار کو لے کے احد پہاڑ تے قدم لگے نا، احد پہاڑ نہ حرکت کرن لگ پیا۔ علماء فرماتے نے زلزلہ آیا، پر اشاق فرماتے نے نہیں، دوسری حدیث بخاری دی میرے آقا نے ایک دن احد پہاڑ دے کولوں دی گزرے تے میرے آقا فرمان لگے صحابہ ھذا جبل یحبنا ونحبہ، حضور فرمان لگے صحابہ اے جڑا احد پہاڑ ہے نا ساڈے نال پیار کردا تے اسی اے دے نال پیار کرنے ہاں۔ بھی فیصلہ آبادی وہ سچی دسیا جے، پہاڑ نے بول کے دسے سی یا رسول اللہ میں پیار کرنا، وہ تے بول سکتا نہیں، زبان کوئی نہیں، تو پھر قسمت ناز کیوں نہ کریے؟ جیڑا نبی پہاڑاں دا پیار جان لینا ہے وہ اپنے فیصلہ باد غلاماں دا پیار نہیں جان سکتا۔ بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے،
بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے. تے اعلیٰ حضرت رحمۃ اللہ علیہ فرما دے نے فریاد امتی جو کرے حال زار میں، فریاد امتی جو کرے حال زار میں، ممکن نہیں کہ خیر بشر کو خبر نہ ہو. جڑا نبی پہاڑاں دا پیار جان لیندا ہے وہ اپنے غلاماں دا پیار بھی جان لیندا ہے. میرے نبی نے پڑھا دی ماں پتا اعلان کیتا میرے آقا فرما رہے اور بار سارے نال پیار کردا ہے اسی دے نال پیار کرنے آؤ. میرا عشق تے میرا ایمان کہندا ہے پہاڑ بھی کہنا لگا سونیا تیرے نال پیار تے بڑا کرنا ماہیا کی کراں میرے پیر کوئی نہیں چل کے تیری بار کے پیچھے آ جاؤ سونیا میں تے نہیں آ سکدا تو تے آ سکدا ہے. کملی والے مہربانی فرما دے کدی تشریف لے کے آ جاؤ. اج میرے اکاؤنٹ پہاڑ پہ آ گئے ابوبکر صدیق بھی نال نے عمر فاروق بھی نال نے عثمان غنی بھی نال نے. اون پہاڑ زلزلہ نہیں آیا اپنی قسمت ناز پہ کردا ہے خوشی وچ وجد پہ کردا ہے. کتھے میں واں کتھے نبیاں دا تاجدار ہے کتھے میری اوقات ہے کتھے نبیاں دا سلطان ہے خوشی وچ وجد پہ کردا ہے. حدیث پاک چ آندا ہے میرے نبی نے اپنے پاؤں دی اڑی کی ضرب لگائی فرمایا اصبت احد فانما علیک نبی و صدیق و شہیدان. میرے آقا نے فرمایا اور ٹھہر جا تیرے تے ایک نبی ہے ایک صدیق ہے دو شہید نے. شہید کون نے ایک عمر فاروق ہے ایک عثمان غنی. خبر پہلے میرے نبی نے دے دی تھی. حضرت سیدنا عمر فاروق جدو دعا کہتے ہیں تو دعا کہتے ہیں یا اللہ مینوں شہادت والی موت دے تے حضور دے شہر وچ موت دے. تے صحابہ کہندے نے عمر کیویں دی موت منگنا نالے حضور دا شہر تے نالے شہادت. یاد رکھنا میری بات مکہ مکرمہ دی جڑی پہلی شہیدہ ہے نا حضرت عمار بن یاسر دی والدہ حضرت سمیہ رضی اللہ تعالیٰ عنہ مکہ مکرمہ دی پہلی شہیدہ نے. تے جڑے مدینہ رب کعبہ دی قسم اٹھا کے کہنا وا 70 مدینے دیاں بیویاں عورتاں گلیاں وچ آ کے روندیاں نے رو کے کہندیاں نے یا اللہ عمر ٹر گیا ہے ساڈیاں راکھیاں کون کرے گا سانو کھانا کون دے گا ساڈیاں بکریاں دا دودھ کون دھوے گا. میں کتاب وچ پڑھیا ہے مدینہ طیبہ دے 300 یتیم بچے مدینے دیاں گلیاں وچ آ گئے رو کے کہندے نے واللہ ما مات امیر المؤمنین مات ابانا. یتیم بچے رو کے کہندے نے مدینے والیوں اللہ دی قسم ہے اج امیر المؤمنین نہیں گئے ساڈے یتیماں دا باپ ٹر گیا ہے. او عمر فاروق اج شہید ہو گئے. جدوں میرے نبی دا کلمہ پڑھیا ہوئے عمر پھر مکے وچ بھی میرے نبی دے نال ہے مدینے وچ بھی میرے نبی دے نال ہے بازار وچ بھی میرے نبی دے نال ہے اج مزار وچ بھی میرے نبی دے نال ہے. اج بھی میرے نبی دے نال ہے. توڑے فیصلہ آباد عاشق تے شاعر حضرت علامہ سائن چشتی رحمۃ اللہ علیہ آپ فرما دے نے شان صدیق و فاروق دا میں کی دساں کیتا اللہ نے اونا دا اچا نشان سبز گنبد دے اندر جو بچ دی سی تھاں کملی والے دے یاراں دے کم آ گئی. عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ یکم محرم الحرام شریف دا آپ دی شہادت ہے. اسی بڑے خوش قسمت ہاں اسی حضور علیہ السلام دی آل پاک دا حضور دے اصحاب پاک دا ذکر خیر کرنے ہاں. اللہ کریم انہاں پاکاں دے نقش قدم دے سانو چلنے دی توفیق عطا فرمائے.